محمد وعلى آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم صلی علیہ۔ میرے اللہ، اس محفل پاک کے اندر جو کلام مجید فرقان حمید پڑھیا گیا، جو نعت شریف پڑھی گئی، جو واضح و بیان کیتا گیا، جو سامعین نے سنیا، یا اللہ یہ تمام امور خیر فقط تیری رضا واسطے، تیری خوشنودی واسطے، تیرے تو علاوہ اس کے اندر اور کوئی شریک نہیں۔ یا اللہ تمام امور خیر نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما۔ یا اللہ اپنے فضل نال، کرم نال، رحمت نال جو تو اس دا ثواب عطا فرماویں۔ ہدیتاً تحفتاً عقیدتاً حضور النور رحمت للعالمین آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالی شان اندر پیش کرنے قبول فرما۔ یا اللہ میری سرکار دے وسیلہ و جلیلہ دے نال اس دا ثواب تمام انبیاء اعظام، میری سرکار دے والدین طیبین، میری سرکار دے تمام صاحبزادے، میری سرکار دے تمام صاحبزادیاں، میری سرکار دے تمام صحابہ، عشرہ مبشرہ، مجاہدین کربلا، شہدائے کربلا، شہدائے احد، شہدائے خندق، شہدائے کربلا، شہدائے ناموس رسالت، شہدائے ختم نبوت، یا اللہ سب کو پیش کرنے قبول و منظور فرما۔ یا اللہ اس دا ثواب سلسلہ عالیہ نقش بندیہ دے جمی مشایخ میں پیش کیتا قبول و منظور فرما، بالخصوص حضور شاہ لسانی، نقش لسانی، نقش لسانی اور تمام مشایخ طریقت میں پیش کرنے میرے اللہ قبول و منظور فرما۔ یا اللہ اس پاک محفل میں قبول فرما۔ یا اللہ اس اندر جو اللہ دے رسول دا فرمان سنایا گیا ہے، یا اللہ سانو اس دے عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ سانو بزرگان دین دی کلمات تے عمل دی توفیق عطا فرما۔ یا اللہ انہاں دی فکر نو سمجھن دی توفیق عطا فرما۔ یا اللہ صحیح درویشی دا رنگ اپنان دی توفیق عطا فرما۔ یا اللہ اس سونے عرس پاک دا صدقہ تے سونے لاڑیا صحیحاں تے سیدہ دا، یا اللہ سب بیماراں نو شفا عطا فرما۔ یا اللہ سب حاضرین دے نیک ارادے پورے فرما، نیک مقاصد پورے فرما، نیک حاجتاں پوریاں فرما۔ یا اللہ تمام زائرین جڑے پہنچ چکے نے یا رستے وچ نے، یا اللہ سب دے اوتے اپنا فضل تے کرم فرما، سب نو خیریت و عافیت نال منزل مقصود تے پہنچا۔ یا اللہ سب نو واپس بھی اپنے گھراں دے خیر و عافیت نال پہنچا۔ یا اللہ جو حاضرین دا دلاں دے اندر نیک خواہشات نے سونے محبوب دا صدقہ پوریا فرما۔ یا اللہ تیرا اعلان ہے، تو کہنا ہے کہ میرے کو منگو میں تمہیں عطا کرنا وا۔ یا اللہ اسی تیرے محبوب بندے دی بارگاہ وچ پہنچ کے تیرے محبوب بندے دے وسیلے دے نال تیرے کو طلب کرنے ہاں۔ یا اللہ جمی حاضرین دے نیک ارادے پورے فرما، نیک مقاصد پورے فرما، بے اولاداں اولاد نورینہ عطا فرما۔ بالخصوص میرے اللہ حضور قبلہ وارث فیضان لسانی اکث نقش لسانی اولاد نورینہ دے نال بہرہ مند فرما۔ یا اللہ آپ اولاد نورینہ عطا فرما۔ میرے مولا کریم وہ جنہ دیا بیٹیاں نے میرے اللہ انہوں نے بیٹے عطا فرما۔ یا اللہ انہوں نے بیٹے عطا فرما۔ یا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے در اقدس دی حاضری عطا فرما، اپنے گھر بیت اللہ شریف دا طواف و زیارت عطا فرما۔ یا اللہ ساڈے سب دا خاتمہ ایمان تے فرما، نبی پاک دی پکی سچی محبت عطا فرما۔ یا اللہ زندگی شان نال موت ایمان نال عطا فرما۔ صلی اللہ تعالی علی حبیبہ سید